بسم الله الرحمن الرحيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ڈبلنگ بند کر ایک کو کٹا دے تھوڑی. نادان کو اس بات کا بالکل نہیں پتا وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ. عزت دینا والا کون ہے؟ اللہ علیہ بولو انی ٹھنڈ نہیں جنہیں تسی بنائی ہے. عزت دینا والا کون ہے؟ ذلیل کرنا والا کون ہے؟ جنہ دا عقیدہ صرف وہ بولو عزت دینا والا کون ہے؟ نادان کو اس بات کا بالکل نہیں پتا وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ. نادان کو اس بات کا بالکل نہیں پتا وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ. اللہ کے حضور یہ ہوتا ہے فیصلہ وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ. جھوٹی نوازشات کی بارش فضول ہے مجھ کو ذلیل کرنے کی سازش فضول ہے. جھوٹی نوازشات کی بارش فضول ہے مجھ کو ذلیل کرنے کی سازش فضول ہے. میرا قدم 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 پہ نگہبان ہے خدا
مل کے کہنے وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاء جنہ دا دل قرآن پڑھن نو کر دے وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاء جب تک زمین والوں کو نیچا دکھاؤ گے بے داغ صورتوں کو تجھی شان دکھاؤ گے جب تک زمین والوں کو نیچا دکھاؤ گے بے داغ صورتوں کو جو شیشہ دکھاؤ گے آئے گی اس وقت آسمان سے صدا وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ بنجر زمین پہ پھول کی چادر بچھائے وہ پتھر کو موم موم کو پتھر بنائے وہ یہ سارا کچھ کرنا لا کون ہے وہ یہ زبان دا کی کرنا ہے جی اللہ واسطے نہیں بولنا سارا کچھ کرنا لا کون ہے بنجر زمین پہ پھول کی چادر بچھائے ہو پتھر کو موم کو پتھر بنائے ہو اس کی رضا رضا سے زہر بھی بن جاتا ہے شفا وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ اللہ کے حضور یہ ہوتا ہے فیصلہ وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ نادان کو اس بات کا بالکل نہیں پتا وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ قُلِ اللَّهُمَّ مَالِكَ الْمُلْكِ تُؤْتِي الْمُلْكَ مَن تَشَاءُ وَتَنزِعُ الْمُلْكَ مِمَّن تَشَاءُ وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ إِنَّكَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطہ جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات فخر موجودات امام الانبیاء امام کل فخر الرسول دانائے سبل مولا کل میرے اور تواڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے اللہ کریم دا جتنا بھی شکر ادا کریے تھوڑا ہے کہ جس رب العالمین نے سانو سارے آنو اپنے پاک اور برکت والے گھر دے اندر بین دی توفیق عطا فرمائیے یقیناً میرے محترم بھائیوں بزرگوں پردے دے اندر میری اسلامی ماں اور بہنوں اللہ دی توفیق تو بغیر نہ ہی بندہ نیکی کر سکتا جے تے نہ ہی گناہ تو بچ سکتا ہے لا حول ولا قوت الا باللہ کثرت نال پڑھیا کرو اللہ نیکی کرن دی طاقت بھی تو دینا ہے تے گناہ تو بچن دی طاقت دین والا کون ہے
اللہ دے شکر تو بعد میں شکر گزار ہاں اپنے انہاں محترم پائیاں دا کہ جنہ دی وساطت نال اللہ نے منوں قرآن و حدیث سنان دا موقع دیتا ہے. دعا فرماؤ جنہ ساتھیاں نے اج دے پروگرام رکھے ہے، محنت کیتی ہے. تسی احباب اتنی دور تو سردی دے اندر تشریف لے کے آئے ہو. اللہ تینو تیری عزت دا واسطہ، اللہ تینو تیرے چہرے دے نور دا واسطہ، اللہ تینو تیری رحمت دا واسطہ ساڈا ساریاں دا آنا اپنی بارگاہ دے اندر قبول فرما کے کل قیامت والے دن اپنے عرش دا سایہ نصیب فرما دے. محترم بھائیو، کوئی لمبی چوڑی گفتگو نہیں، قرآن پاک دی جڑی آیت مبارکہ میں آپ احباب دے سامنے تلاوت کی تھی، اس آیہ مبارکہ دی تفسیر، ترجمہ اور نبی پاک دیاں چند حدیثاں آپ احباب نو سنا کے اجازت چاہواں گا. اتنی سردی دے اندر آئے ہو اور اگر اتھے آ کے بھی تواڈی جھولی چ کچھ نہ پوے تے گل مناسب اس واسطے پوری توجہ دے نال محبت اور پیار نال میری بات نو سماعت کریو. اللہ کو دعائے اللہ میں جو کچھ بیان کراں قرآن و سنت دے مطابق بیان کر کے پہلے مینوں پھر انہاں ساریاں نو عمل کرن دی توفیق عطا فرما. بے شک وہ لوگ ان الذین قالوا ربنا اللہ، بے شک وہ لوگ جنہاں نے کہہ دیتا ساڈا رب، اچھی بولے ہو سارے بولو ساڈا رب، ثم استقام، ڈٹ گئے، اڑ گئے، جم گئے، کھلو گئے، تتنزل علیہم الملائکہ، اللہ رحمت دے فرشتے نازل کر دے. اللہ تخافو، اللہ خوف دور کر دے. ولا تحزنو، اللہ غم بھی. وابشروا بالجنہ، اللہ اپنی جنت دی خوشخبری بھی سنا دے. استقامت، دین اسلام تے استقامت. تو اڑے ذہن دے اندر خیال آندا ہے گا مولوی صاحب اسی کوئی پھرن لگے ہیں، دادا بھی وہابی، پردادا بھی وہابی، نسلوں وہابی چل دے آن دے ہیں، اسی کوئی پھرن لگے ہیں. قادی استقامت حضرات اتنا پرفتن دور ہے کہ اللہ دی قسم آمینہ دلال نے اس دور دے بارے فرمایا ہے دنے مومن ہوئے گا تے رات نو کافر ہوئے گا، رات نو مومن ہوئے گا تے دنے کافر ہوئے گا. پروفیسر عبدالرزاق ساجد صاحب حافظہ اللہ تعالی یہ واقعہ میں کئی جگہ تے سنا ہے. ایک جگہ گفتگو کر رہے سنا دے میری مسجد دے اندر پہلی صف دا ایک نمازی چٹی داڑھی والا بابا، پہلی صف دا نمازی کئیاں سالاں تو میرے مگر جمعہ پڑھ دے. ایک دن میں کہنے لگا پروفیسر صاحب میرے واسطے دعا کرو اللہ میں جوڑے پوتے عطا فرمائے. جوڑے پوتے عطا، دو پوتے، یعنی میرے بیٹے نو اللہ دو بیٹے عطا فرمائے. کی حکمت ہے جی؟ میرا دل کر دے ہر جمعہ تسی پڑھ دے ہو صحف ابراہیم و موسیٰ، ایک دا نام رکھاں ابراہیم تے دجے دا موسیٰ. رب دی کرنی اللہ نے پوتے دے چھڑے، مبارکہ ہون جی، مٹھیاں وڈیاں جا رہے. نام رکھن دی باری آئی، بڑھا باپ اپنے پتر نو کہندے پترہ انہاں دی نام میں رکھنے نے، ایک دا نام ابراہیم تے دجے دا نام موسیٰ. آندھا ابا جی کیڑے چکر چے لگے پھر دے ہو توانو پتہ نہیں میں قادیانی ہو گیا ہوں.
میں مرزئی ہو گیا ہوں مرتد ہو گیا ہوں کتھوں رکھن دیاں گا توانوں نا ابا جی کیڑے بھول پھلیکے چ لگے پھر دے پہلی صف دا نمازی کئیاں سالاں تو چٹی داڑھی ہو گئی پر اولاد مرتد ہو گئی ہے حضرات اپنے بچیاں دا اپنیاں بچیاں دا اپنیاں پراواں دا اپنیاں بہناں دا اپنے گھر والیاں دا خیال کر لو بڑا ہی پرفتن دور ہے عورت دا چانسا دے کے پیسے دا چانسا دے کے برطانیہ تے انگلینڈ تے امریکہ دے ویزے دا چانسا دے کے لوگاں نو لوگ مرتد کری جا رہے کرنا کی کرنا اے وے اپنیاں نمازاں تے اپنے کلمے تے اپنیاں نمازاں تے اپنیاں روزیاں تے اپنیاں زکاتاں تے اپنیاں تلاوتاں تے اپنیاں ساریاں نیکیاں تے ڈٹ جانے کی کرنا ہے توجہ کرو کی کرنا ہے تسی بھی محترم تھوڑا جا اگے تشریف لے آؤ میں تھوڑی زیارت کراں نیڑے نیڑے ہو جو تے گوڈے چھڈو تے محبت اور پیار نال بولو کی کرنا ہے نیکی تے جنہاں نے ڈٹنا ہے صرف وہ بولو کی کرنا ہے ڈٹ جانے اڑ جانے قائم ہو جانے کھلو جانے جے قرآن دا ادھا پارا پڑھ دیو تے ڈیلی قرآن دا ادھا پارا پڑھنا جے تہجد دیاں 8 رکعتاں پڑھ دیو تے ڈیلی تہجد دیاں 8 پڑھنیاں نے کہو انشاءاللہ سبحان اللہ 100 وری پڑھ دیو الحمدللہ 100 وری پڑھ دیو اللہ اکبر 100 وری پڑھ دیو لا الہ الا اللہ 100 وری پڑھ دیو اس ذکر تے استقامت اختیار کرنی ہے ڈٹ جان اڑ جان اگر جماعت نال پہلی صف چ کھلو کے نماز پڑھ دیو تے جماعت نال انشاءاللہ پڑھنی ہے جنی مرضی کوئی ضروری پریشانی مصیبت کم پہ جائے پہلی صف نو چھڈنا ڈٹ جان ڈٹاں گے کیویں استقامت واسطے چند چیزاں میں آپ احباب دے سامنے بیان کرنیاں نے جڑیاں ضروری نے ڈٹن واسطے نہیں تے کی ہوئے گا مولانا عبید الرحمن محسن حافظہ اللہ تعالی آپ بیان کر دینے میرے ابا جی مولانا یوسف راجو والی رحمت اللہ علیہ نے میں نے ایک واقعہ سنایا ایک بندہ ساری زندگی قرآن دی تلاوت کر دے اتنا قرآن پڑھ دے بھی لوگ رشک کر دے اتنا قرآن جدو مرن لگا تے پترہ نے قرآن دا نسخہ قریب کیتا ابا جی ساری زندگی قرآن پڑھے آجے آخری وقت قرآن کھولو تے قرآن پڑھو آندھے پرا لے جاؤ اے جھوٹا ہے پرا لے جاؤ اے جھوٹا ہے پرا دفع کر دیو معاذ اللہ جھوٹا ہے اے لفظ بولے نے تے روح نکل گئی تے مر گیا وجہ کیے اے بندہ قرآن پڑھ دا سی رب نو راضی کرن واسطے نہیں لوکاں نو بھی کھان واسطے ریاکار سی بہت بڑے ایک محدث گزرے نے موت دا وقت قریب ہے موت دا وقت قریب دوست احباب بیٹھے نے وہ بھی عالم دین نے گلاں کر دے نے تے انہاں نال گلاں کر دے جدوں لا الہ الا اللہ پڑھ دے نے تے اندی زبان تے لا الہ الا اللہ چڑھ دا اچھی بولو نہیں چڑھ ایک گل یاد رکھے جدو نزع دا عالم ہوئے نا یعنی موت بالکل قریب آگئی اس وقت کسی نے نہیں کہنا پڑھ لا الہ الا اللہ کیوں اگر وہ انکار کر دے گا تو اندھی جہنم پکی ہو جائے گی کرنا کی کوڑ بے کے پڑھنے لا الہ تسی پڑھی جانے اگر اللہ نے اندھی زبان تے چلانا ہویا تے تو آڑے والے ویک کے پڑھ لے گا لا الہ اللہ کو دعا کرو اللہ لگیاں لا الہ الا اللہ نصیب فرما بڑا بڑا محدث قرآن دا مفسر دین دا عالم پر کلمہ زبان تے جاری نہیں ہو رہا مر گیا گھر والے انہوں پوچھیا کی گالے
ایڈا وڈا عالم دین ہے، باقی ساریاں گلاں کردا سی پر کلمہ زبان تے نہیں سی چلدا۔ گھر والے کہندے نے بڑا نیک سی، تہجد گزار سی، اذاناں دیندا سی، لوگاں نوں تعلیم دیندا سی دین دی، لیکن ماں دا نافرمان سی، ماں دا نافرمان سی۔ آخری وقت تے کلمہ نہیں چلیا۔ او میرے ویرو، اے نہ ہوئے بھی ساری زندگی اذاناں دیندے لنਘ جائے، قرآن پڑھ دیاں لنਘ جائے، تہجداں پڑھ دیاں لنਘ جائے تے آخری وقت ہوئے تے زبان تے کلمہ ہی نہ نکلے۔ کرنا کی ہے؟ استقامت، ڈٹ جانا، اڑ جانا، کھلو جانا۔ یہ سارا کچھ کیویں ملے گا؟ کیویں ملے گا؟ دو چیزاں، اچھی بولو کنیاں؟ میرے نال بولو گے تے گل بننی ہے۔ کنیاں چیزاں؟ دو چیزاں اپنے دل دے اندروں نکال دیو، اللہ استقامت دی نعمت عطا فرما دے گا۔ کیڑیاں؟ ایک غیر اللہ دا خوف، غیر اللہ دا خوف۔ کئیاں نو زندیاں دا خوف ہوندا ہے تے کئیاں نو مریاں دا بھی خوف ہوندا ہے۔ جے مہینے بعد 11ویں نہ دتی تے بابے ہونی گڑبڑ کر دیں گے۔ وہ بابا ہی کہدا جڑا گڑبڑ کردا ہے؟ جڑا گڑبڑ کرے ایک پایا کلو دودھ پیچھے وہ ولی ہو سکدا؟ ایویں پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ تے تہمتاں لائیاں نے کہ انہاں دے ناں دی 11ویں ہے۔ ویسے بھی غیر اللہ دے ناں دی چیز دینا حرام ہے۔ بولو کی ہے؟ اللہ اکبر۔ توجہ میرے التیان کو گل سمجھ آ رہی ہے نا انشاءاللہ؟ پاری کو تھوڑی اور کٹ کر دے۔ میری نا اج طبیعت، رات ایکسیڈنٹ ہو گیا، گڈی الٹ گئی، اللہ پاک نے سانو سارے نو بچا لیا جانی مالی نقصان تو۔ دعا کرو اللہ سارے علماء دی حفاظت فرمائے۔ اے ٹھیک ہے، ہن توجہ کریو۔ دو چیزاں، پہلے غیر اللہ دا خوف نہیں دل چان دینا۔ اگر میں انج کیتا تے فلانا قبر والا انج کر دے گا، شاڑا نہ چاہ رہا، پھول نہ پائے، گلے چ پیسے نہ دے کے گیا، اولاد نو نقصان ہو جائے گا، گھر نو نقصان ہو جائے گا، گڈی وج جائے گی، انج ہو جائے گا، انج ہو جائے گا۔ اللہ تو علاوہ دل دے اندر کسے دا خوف اچھی بولو رکھنا ہے؟ جنہ نہیں رکھنا بولو اللہ تو علاوہ کسے دا خوف۔ دوجی بات، دنیا دی لالچ، دنیا دی لالچ اپنے دل دے اندروں کڈ دیو، اللہ تانوں استقامت دی نعمت نال اللہ استقامت دی نعمت نال مالا مال کر دے گا۔ ہن میں چند چیزاں تانوں دسنیاں نے کہ جڑیاں اختیار کرن نال استقامت ملے گی۔ پہلی چیز، توجہ میں گل شروع کرن لگا، پہلی چیز صبر۔ اچھی بولو کی ہے؟ جڑا ساڈے اندر بالکل نہ مولویاں چ نہ مقتدیاں چ صبر کوئی نہیں۔ روٹی لیٹ ہو جائے تے گالاں کڈن لگ پینے ہیں۔ صبر، بچے ٹائم نہ تیار نہ ہون مار کٹائی شروع کر دینے ہیں، صبر؟ اچھی بولو، صبر کوئی نہیں۔ ہوٹل تے جائیے، ویٹر بیچارہ پانی لے آن لگیاں تھوڑی دیر کر دے، اسی آندے ہیں بستی کر دینے ہیں، جھاڑ دینے ہیں، ساڑے چ صبر؟ مسجد دی گل کرو، 7 بجے نماز کھلونی ہے، مقتدیاں نہیں ویکھیا امام صاحب آئے نے کہ نہیں آئے، سارے آپ ہی کھلو گئے نے، گھڑی والے ویکھی جاندے نے، ویکھی جاندے نے۔ امام صاحب آئے نے تے جندے مگر 20 سال ہو گئے نے نمازاں پڑھدیاں نو گھوریاں پائیاں جا رہی ہیں۔ امام صاحب تھانوں پتہ نہیں ٹائم ہو گئے؟ صبر؟ اچھی بولو۔ تے جے امام نو کوئی مقتدی گل کر دے تے امام دے اندر بھی صبر؟ گھروں آئیے نا نماز پڑھن تے آندیاں ہی واش روم دا بوہا کھڑکائی دا، اور جلدی کرو بھائی جلدی کر، نماز لنਘ دی پئی ہو، نماز لنਘ دی پئی ہو، تو ایڈا ہی کالا ہے تے 10 منٹ پہلے آ جانا سی۔ ساڈے اندر صبر؟ میں ساریاں مثالاں دے رہا ہوں۔ نبی علیہ السلام دے دور چ ایک دیہاتی صحابی نے مسجد چ پیشاب کر دیتا، صحابہ پھڑن لگے، فرمایا ایک باری پیشاب کر لین دیو، کر دے نو روکو گے تے تکلیف ہوئے گی، اسی واش روم چ بہ کے نہیں کرن دیندے، او جلدی کر، جڑا اندر بیٹھا ہے شوق نہ بیٹھے،
ہیں جی گل ہسن والی نہیں ہے سمجھن والی ہے بھی ساڈے اندر صبر اللہ دے نبی فرماندے نے ساریاں نعمتاں اللہ نے پر سب نالوں اللہ نعمت صبر دی اچھی بولو کیڑی نعمت ہے اللہ کو دعا کرو اللہ سانو سارے انو صبر دی نعمت نال مالا مال فرما دے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دا نام بار بار آنا ہے تے تسی درود پڑھنا ہے اور میرا تواڈے کول کوئی مطالبہ نہیں محبت نال ایک باری محمد صلی اللہ علیہ وسلم اللہ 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 میں قربان جاواں حضرات دی وقار ذرا غور کرو حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو میرے نبی دی اہل بیت نال پیار کرنے والو میرے نبی دے بیلیاں نال پیار کرنے والو میرے نبی دیاں بیویاں نو ماوا مننے والو مسلمانوں رب کائنات نے قرآن کریم اندر اعلان فرمایا اللہ فرماندے نے کہ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنت التي کنتم توعدون جنہ لوگاں نے کہہ دیتا ساڈا رب اللہ اچھی بولو ساڈا رب اللہ ساڈا داتا اللہ ساڈا مشکل کشا اللہ ساڈا حاجت روا اللہ ساڈا غوث اعظم اللہ ساڈا دستگیر اللہ ساڈیاں ڈوبیاں تارن والا تے تردیاں ڈوبن والا اللہ نفع نقصان دا مالک اللہ تیاں پتر دین والا اللہ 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 میں قربان جاواں اندے تے پکے رہے نے لوگاں بڑیاں گلاں کیتیاں اس تے پکے رہے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ رحمت دے فرشتے نازل کر دے اللہ خوف نو دور کر دیندا ہے اللہ پریشانیاں دور کر دیندا ہے اللہ غماں نو دور کر دیندا ہے اللہ ٹینشناں نو دور کر دیندا ہے اللہ مصیبتاں نو دور کر دیندا ہے اللہ فاقیاں نو دور کر دیندا ہے مسلمانوں اللہ جنت دیاں خوشخبریاں دیندا ہے ویکھو میرے نبی علیہ السلام دے بیلیاں وال حضرت بلال نے صبر کیتا میرے نبی دے بلال نے تپ دیاں ریتاں تے صبر کیتا بلدیاں کولیاں تے صبر کیتا مکے دیاں گلیاں دے اندر صبر کیتا اللہ اللہ امیہ دے کوڑے کھا کے بلال نے صبر کیتا احد احد دے ترانے سنائے اللہ فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنت التي کنتم توعدون رب کائنات فرماندے نے مسلمانوں جڑا صبر کرے گا اندے تو میں غم دور کر دیاں گا پریشانیاں دور کر دیاں گا میں جنت دے وعدے کر لواں گا آسماناں تو رحمت دے فرشتے نازل کراں گا اوے مسلمانوں بلال نے صبر کیتا ٹردا زمین تے وے پر ٹرن دی آواز رب دے جنت دے اندروں آ رہی ہے سمیہ نے صبر کیتا میرے نبی نے جنت دیاں بشارتاں دتیاں خبیب نے سولی تے چڑھ کے صبر کیتا میرے نبی نے جنت دیاں بشارتاں دتیاں اللہ اللہ میں قربان جاواں مسلمانوں ابو بکر نے مارا کھادیاں صبر کیتا اللہ نے صدیق بنا دیتا عمر نے مارا کھادیاں صبر کیتا اللہ نے فاروق بنا دیتا عثمان نے مارا کھادیاں صبر کیتا اللہ نے ذوالنورین بنا دیتا علی نے مارا کھادیاں صبر کیتا اللہ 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 میں قربان جاواں مسلمانوں اللہ نے میرے نبی دا داماد بنا دیتا میرے نبی دا بھائی بنا دیتا اللہ نے چوتھا خلیفہ بنا دیتا من کنت مولا ہو فعلی مولا دا مصداق بنا دیتا صبر کرنے کوئی کوری پالے تے صبر کرنے کوئی گال کٹ دے تے صبر کرنے اللہ کوئی موٹر سائیکل وچ مار دے تے صبر کرنے اللہ اکبر اللہ اوے مسلمانوں اگر صبر دی نعمت حاصل کر لو گے
اللہ استقامت دی نعمت عطا فرما دے گا اپنیاں نمازاں تے پکے رہو گے اپنیاں روزیاں تے پکے رہو گے اپنیاں زکاتاں تے پکے رہو گے اپنیاں تلاوتاں تے پکے رہو گے اپنے ذکر تے پکے رہو گے اپنے درود تے پکے رہو گے اپنیاں تہجداں تے پکے رہو گے اپنیاں نفلاں تے پکے رہو گے اوے مسلمانوں میرے نبی دا کلمہ پڑھنے والو مبارک نمازیاں نو مبارک روزے داراں نو مبارک ذکر کرن والیاں نو مبارک حج کرن والیاں نو مبارک میرے نبی تے درود پڑھن والیاں نو اللہ اکبر اللہ لیکن مسلمانوں اے نماز پڑھنی ہے استقامت نال پڑھنی ہے انج نہیں کرنا 5 دن نمازاں پڑھیاں پھر مہینہ چھڑ دتیاں پھر شروع کر لیاں پھر چھڑ دتیاں اللہ رمضان دے 2 روزے رکھ لے پھر چھڑ دیتے پھر 2 رکھ لے پھر چھڑ دیتے دل کیتا صدقہ کیتا دل کیتا نہ کیتا دل کیتا زکات دیتی دل کیتا نہ دیتی انج نہیں کرنا دل کیتا تے ذکر کر لیا دل کیتا تے درود پڑھ لیا نا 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 مسلمانوں جیڑا کام بھی کرنے ڈٹ کے کرنے اللہ روٹین نال کرنے اللہ اکبر اللہ کیونکہ میرے نبی فرماندے نے اللہ نو وہی عمل پسند ہے زیادہ پسند ہے او عمل زیادہ پسند ہے جیڑا تھوڑا کیتا جاوے لیکن روز کیتا جائے روٹین نال کیتا جائے مسلمانوں اللہ دی قسم صبر دی نعمت نو اللہ دے کولوں منگیا کرو اگر صبر آ گیا تسی دین تے پکے ہو جاؤ گے دین تے ڈٹ جاؤ گے دین تے کھلو جاؤ گے دین تے اڑ جاؤ گے اللہ دین تے استقامت دے دے گا جدوں استقامت مل جائے گی ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون جدو تسی دین تے پکے ہو گئے نا پھر موت بھلا کنج دی آنی حضرت عمر بن عبدالعزیز پڑھو رحمت اللہ علیہ موت دا وقت قریب ہے گھر والے نو آکھیا کرو کمرے چو باہر ہو جاؤ بوا ٹو دیو گھر والے لوک لوک کے ویندے نے عمر بن عبدالعزیز کی کر رہے نے عمر بن عبدالعزیز قرآن پڑھے نے قرآن پڑھے نے مسلمانوں ادھر عمر بن عبدالعزیز قرآن پڑھ دے نے اللہ نے جسم دے اندروں روح نو نکال لیا قرآن پڑھدا پڑھدا اللہ دا ذکر کردا کردا نیکیاں کردا کردا رب دیاں جنتاں دے اندر چلا گیا میرے نبی کریم دا کلمہ پڑھنے والو عرب دے اندر ایک تاجر ہے اللہ اکبر بڑا بڑا تاجر ہے اذاناں دیندا ہے اللہ نے انہوں بڑا مال دیتا ہے بڑیاں گڈیاں دیتیاں نے بڑیاں کوٹھیاں دیتیاں نے بڑے بنگلے دیتے نے اللہ نے انہوں اولاد بھی دیتی ہے لیکن اللہ دے دین نال پیار کر دے اللہ نماز تے پڑھدا ہی پڑھدا ہے اذاناں دیندا ہے اذاناں دیندا ہے میرے نبی فرماندے نے مسلمانوں موازنہ دیاں گردناں کل قیامت والے دن سب نالوں لمبیاں ہون گیاں قیامت والے دن سب نالوں لمبیاں گردناں اللہ موازنہ دیاں بنائے گا میرے نبی فرماندے نے لوگو اگر تانوں پتہ لگ جاوے اذان دین دا کنا ثواب ہے پہلی صف چ کھلون دا کنا ثواب ہے تسی قرآن دازی کریا کرو اذان دین واسطے پہلی صف دے اندر کھلون واسطے اے بندہ اذانہ دین والا بیمار ہو گیا گھر چار پائی تے آ گیا روز اپنے بچیاں نو کہندا ہے بچیو میرا گھر دل نہیں لگدا مینوں مسجد دے اندر لے جاؤ میں اذان دینا چاہنا وا میں اللہ اکبر دی صدا نو بلند کرنا چاہنا وا میں اذان دینا چاہنا وا اللہ ڈاکٹر اجازت نہیں دین دے بزرگوں کاری رہنے بزرگوں کاری رہنے وقت گزردا جا رہے اور مسلمانوں اے مسجد دے اندر اذان دین والا لوکاں نو مسجد بلان والا نیکی دی دعوت دین والا نماز دے قریب
قریب کرنے والا موت دا وقت قریب آیا اپنی چارپائی تے کھڑا ہو گیا پہلے اٹھیا نہیں جاندا اندے کولوں بیٹھیا نہیں جاندا اندے کولوں کھلوتا نہیں جاندا جدوں موت دا وقت قریب آ گئے اللہ دی قسم ہے اپنی چارپائی تے اٹھ کے کھڑا ہو گیا اپنی ساری طاقت نو اکٹھا کر کے اپنی چارپائی تے کھڑا آیا اذان دینی شروع کر دیتی اذان دینی شروع کر دیتی مسلمانوں ادھر اذان دیندا جا رہے ہیں ادھر اللہ نے اس نیک بندے دی روح نو پرواز کر دیتا ہے اذان دیندیاں دیندیاں اللہ دی قسم رب نو پیارا ہو گیا میرے سکے تایا جان میرے سکے تایا جان اللہ دی قسم تہجد پڑھن والے اشراق پڑھن والے تکبیر اولا دے نماز تکبیر اولا دے نال نماز پڑھن والے ہر ٹائم اللہ دا ذکر کرن والے 1.5 سال بلڈ کینسر رہا 1.5 سال بلڈ کینسر رہا ڈاکٹر آکھیاں 2 دنوں بعد مر جانا ہے لیکن اللہ دی قسم زندگی موت دین والا کون ہے اللہ دی قسم اللہ ڈاکٹر آکھیاں 2-3 دنوں بعد مر جانے 1.5 سال زندہ رہے نے 200 دے قریب خون دیاں بوتلاں لگیاں لوکی تڑا تڑ خون لے کے آ رہے نے اللہ میں قربان جاواں طبیعت اتنی خراب ہو گئی ہن چارپائی تو اٹھیا نہیں جاندا ہن چارپائی تے بیٹھا نہیں جاندا لیٹ کے ہی کھانا کھوایا جا رہے لیٹ کے ہی پانی پیا جا رہے لیٹ کے ہی دوائیاں دتیاں جا رہیاں نے اپنے رب کولوں دعا کر دینے آندے نے مالکا میں ساری زندگی تیرے گھر دے اندر اذاناں دتیاں پہلی صف چ نمازاں پڑھیاں اللہ پہلی صف چ تکبیر اولا دے نال نمازاں پڑھیاں میرا دل کر دے میں تکبیر اولا نال نمازاں پڑھاں میرا دل کر دے میں پہلی صف چ نمازاں پڑھاں رب کائنات دی قسم میں موت تو چند دن پہلے اللہ نے ٹرن دیاں طاقتاں دے دتیاں او پہلی صف چ نمازاں پڑھن والا پہلی صف چ تکبیراں کہن والا پہلی صف چ تلاوتاں کرن والا اللہ دی قسم اللہ نے استقامت دے دیتی کیویں ملے گی استقامت پہلا میں نقطہ بیان کیتا ہے صبر دا اونچی بولو کی بیان کیتا ہے صبر بیان کیتا ہے پہلا نقطہ میں صبر دا بیان کیتا ہے دوجا نقطہ ذرا توجہ نال سمجھیو اللہ دے کولوں دعا کرنی ہے بولو کی کرنی ہے کی کرنی ہے اج کنے کنے دعا کیتی ہے 5 نمازاں چو ایک ٹائم بھی سجا چکو چک لو کچھ نہیں ہوندا انشاءاللہ ماشاءاللہ 4 یا 5 بندے 5 یا 6 بندے جنہاں اج دعا کیتی پھر اسی کہنے ہیں ساڑیاں پریشانیاں نہیں مکدیاں مصیبتاں نہیں مکدیاں ٹینشناں نہیں مکدیاں اللہ اکبر اللہ کائنات والے ہو توجہ میرے وال کرے ہو اسی اپنے رب نو کچھ سمجھ دے ہی نہیں اسی اللہ نو کچھ سمجھ دے ہی نہیں لوکاں دے ترلے ماری جانے ہاں ڈاکٹراں دے حکیماں دے پیراں دے فقیراں دے مولویاں دے کاریاں دے طبیباں دے ترلے ماری جانے ہاں رب دا ترلا اسی مار دے اسی صرف رب دا ترلا ماریا ہوندا تے کسے دا ترلا مارن دی لوڑ اچھی بولو لوڑ پینی سی اللہ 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 میں قربان جاواں مسلمانوں دنیا دا قانون ہے دنیا دا قانون ہے ایک بندے کولوں 1 واری منگو 2 واری منگو 3 واری منگو اللہ دی قسم ناراض ہونا شروع ہو جاندا ہے اللہ مخلوق کولوں منگو تے ناراض ہوندی ہے لیکن خالق کولوں نہ منگو تے خالق ناراض ہوندا ہے اللہ فرماندے نے وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین اللہ فرماندے نے مسلمانوں جیڑا بندہ میرے کولوں دعا نہیں منگدا میری دعا تو اعراض کر دے میری دعا تو منہ پھیر دے میرے کولوں منگن تو منہ پھیر دے اللہ نے دعاؤں کی عبادت کہہ کے بلایا وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی جیڑا بندہ اللہ دی عبادت تو
منہ پھیر لیندا ہے رب نال تکبر کردا ہے اللہ نال تکبر کردا ہے اللہ نال تکبر کردا ہے فرمایا ایسے بندے نو میں جہنم دا بالن بنا دیاں گا اللہ فرماندے نے من یجیب المضطر اذا دعا او میرے بندیاں میرے کول منگیا کر میں تینوں عطا کراں میرے سامنے ہاتھ پھیلایا کر میں تیرے ہتھاں نو بھر دیاں میرے سامنے چولیاں پھیلایا کر میں تیریاں چولیاں نو بھر دیاں اللہ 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 کسے دا ترلا مارن دی لوڑ نہیں کتے جان دی لوڑ کوئی نہیں کسے دی سفارش پوان دی لوڑ کوئی نہیں کسے دا وسیلہ پوان دی لوڑ کوئی نہیں وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ میرے بندیاں میں تیری شارگ تو بھی نیرے ہاں میرے کول منگیا کر مینوں پکاریا کر میں تیریاں پکاراں سنا میرے کولوں رزق منگیا کر میرے کولوں اولاداں منگیا کر میرے کولوں صحت منگیا کر میرے کولوں جنت منگیا کر قبر دے عذاب تو پناہ منگیا کر حشر دیاں سختیاں تو پناہ منگیا کر میرے کولوں نبی پاک دا جنت دے اندر ساتھ منگیا کر وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین فرمایا رب کولو منگو کندے کولو جے نہ منگو گے تے ناراض ہوئے گا ایک کو ختم کر دے یار دی مہربانی جے نہ منگو گے تے رب بولو سارے بولو رب بندے کو 1 2 3 4 5 وری منگو بندے کو منگو تے بندہ ناراض ہوندا ہے رب کو نہ منگو تے رب اچھی بولو رب منگو گے انشاءاللہ اج اللہ دے گھر چ وعدہ کر لو 5 نمازاں چ ایک نماز ٹائم دعا انفرادی طور تے منگنی ہے انشاءاللہ ضرور منگنی سجا چکو ہاں ماشاءاللہ منگو گے انشاءاللہ یار اللہ نال کال تے ملاؤ اللہ نال کال تے ملاؤ ہاتھ چکو تے صحیح دعا کیویں منگنی میں دعا دا طریقہ تانوں سمجھا دیاں سانوں تے منگنا بھی نہیں آندا سانوں منگنا اچھی بولو منگنا کیویں منگنا ہے فرمایا 3 وری پڑھو لا الہ الا انت سبحانک انی کنتو من الظالمین میرے نبی فرماندے نے جیڑا بندہ 3 وری اے دعا پڑھ کے میرے تے درود پڑھ کے رب کولو جو مانگدا ہے اللہ کریم اون دی دعا نو رد کردا پڑھو گے انشاءاللہ دعا کیویں کرنی دعا صحابی میرے نبی کول آئے اللہ دے نبی جی میں دعا مانگنا وا تے ایک ہی سا درود تواڈے تے پڑھنا وا باقی اپنیاں دعاواں فرمایا درود زیادہ کر لے سونے 2 حصے کر لئیے فرمایا ہور زیادہ کر لے اللہ دے نبی جی پھر 3 حصے فرمایا ہور زیادہ سونے پھر میں اپنیاں دعاواں دے اندر صرف درود ہی پڑھدا جانا میرا نبی فرماندا ہے اپنی دعا چ صرف درود پڑھنا تیرا کام ہے تیری زندگی دیاں ساریاں پریشانیاں ختم کرنا تے تیرے زندگی دے پچھلے گناہاں نو مکانا دا کام ہے کیوں جی ہے کہ نہیں بہترین دعا بولو سانو کی پتہ کی چاہیے سانو کی پتہ کی چاہیے ساڈے رب نو پتہ ہے سانو کی چاہیے کیوں جی بہتا جانن والا کون ہے سارے بولو کون ہے ان الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون توجہ کرو ٹائم کوئی نہیں میرے کول ٹائم کوئی نہیں میں چند باتاں انشاءاللہ جلدی جلدی تانوں دسدا جاواں پہلے نمبر تے صبر پہلے نمبر تے اوے بولو پہلے نمبر تے صبر دوجے نمبر تے دعا کرنی ہے تیجے نمبر تے اللہ اکبر اللہ اپنی موت نو یاد رکھنا ہے اللہ دے نبی فرماندے نے موت نو یاد رکھنا مستحب ہے نیکی والا مالے چنگا مالے لیکن موت دی تمنا کرنا شریعت نے اجازت نہیں دیتی موت دی دعا کرنا شریعت نے منع کیتا ہے میرے نبی فرماندے نے موت دی دعا نہیں کرنی کیوں نہیں کرنی اللہ تینوں نیک اللہ عمر دے دے ہو سکدے تو اپنے گناہاں تو معافی مانگ لے ہو
سکتا ہے نیکیاں کر کے رب دے کولوں درجات اعلی پا لوے موت دی تمنا نہیں کرنی لیکن موت نو یاد کرنا ہے کل نفس ذائقۃ الموت کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام مسلمانوں موت نو یاد کرنا ہے اس موت نے آدم نو نہیں چھڈیا اس موت نے نوح نو نہیں چھڈیا ابراہیم نو نہیں چھڈیا اسماعیل نو نہیں چھڈیا نبی اسحاق نو نہیں چھڈیا نبی یعقوب نو نہیں چھڈیا نبی یوسف نو نہیں چھڈیا انہیں موسیٰ تے عیسیٰ نو نہیں چھڈیا انہیں آمینہ بلال محمد صلی اللہ علیہ وسلم نو نہیں چھڈیا اللہ فرماندے نے وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين انك ميت وانهم ميتون قل يتوفاكم ملك الموت الذي وكل بكم ثم الى ربكم ترجعون مسلمانوں اے موت نہیں جے ویندی اجے بچہ پیدا ہے اے موت نہیں ویندی 5 سالاں دا 10 سالاں دا اے جوان ہو گئے انہیں بڈیاں بھی ہونے اندی اگوں اولاد بچے یتیم ہو جان گے بیوی بیوہ ہو جائے گی اللہ اکبر اللہ موت نہیں جے ویندی اللہ دی قسمیں نہیں ویندی غریبانو نہیں ویندی امیرانو نہیں ویندی نیکانو نہیں ویندی گناہگارانو نہیں ویندی اپنے بیگانیانو نہیں ویندی کلو نفس ذائقۃ الموت لاہوریو روز موت نو یاد کرنے جدو موت نو یاد کرو گے اللہ دی قسمیں نمازاں پڑھو گے جدو موت نو یاد کرو گے قرآن دی تلاوت کرو گے جدو موت نو یاد کرو گے نبی تے درود پڑھو گے جدو موت نو یاد کرو گے اللہ دی قسمیں جھوٹ نہیں بولو گے ریاکاری نہیں کرو گے بدکاری نہیں کرو گے زناکاری نہیں کرو گے جدو موت نو یاد کرو گے اپنی امی ابو دا ادب کرو گے مسجد دے تقدس نو پامال نہیں کرو گے جدو اللہ دی قسمیں موت یاد رہے گی اللہ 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 پھر زبان تے گالیاں نہیں آندیاں جدو موت یاد ہوئے پھر چگلیاں نہیں آندیاں پھر غیبتاں نہیں آندیاں اللہ زبان تو پھر دھوکا دینا نہیں آندا پھر اللہ دا قرآن زبان تے ٹر دے اللہ دا ذکر زبان تے ٹر دے نبی دیاں حدیثاں زبان تے ٹر دیاں نے نبی علیہ السلام تے درود زبان تے چل دے اپنی موت نو یاد کرنے بولو کنو یاد کرنے اپنی موت نو یاد کرنے میں 3 چیزاں بیان کر چکے ہاں پہلی چیز صبر دوجی چیز ہے کی ہے اچھی بولو دعا وعدہ کیتا ہے انشاءاللہ تیجے نمبر تے موت تیجے نمبر تے مرنا ہے سارے انشاءاللہ سارے ہی مرنا ہے مر جانے کیوں جی زندگی موت دا کو پتہ ہے مسیتوں جانا ہے کہ نہیں جانا لیکن شیطان نے کئیاں نو دھوکا دیتا ہے یہ بڑا ٹائم پہ آئی ویکھی جائے گی رکھ لیں گے داڑھی یہ کتے مک چلی ہے داڑھی کتے مک چلی ہے رکھ لواں گے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم کیوں جی مرتے جانا ہی ہے مرتے جانا ہی ہے کوئی ہسپتالاں دے اندر مر جاندہ ہے کوئی ذاتی لڑائی دے اندر مر جاندہ ہے کیوں جی کوئی دشمنیاں چ مر جاندہ ہے کوئی ایکسیڈنٹاں چ مر جاندہ ہے اللہ کو دعا کریا کر مالکا جدو موت آوے اللہ نبی دی ختم نبوت شہادت دی موت نصیب فرما چاہی دیئے موت انشاءاللہ شہادت علی کنو کنو چاہی دیئے سجا چکو ہم ماشاءاللہ جڑا نبی تے جان قربان کر سکتا ہے اب ایکھیو پکی گالے پکی گالے ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے
جو رب یہ دو عالم کا محبوب یگانہ ہے، کل حشر میں ہم سب کو جس نے پار لگوانا ہے کہو انشاءاللہ، اور جنہیں جنہیں سفارش کروانی ہے اونچی کہو انشاءاللہ۔ اللہم رب غازی الدعوت التامہ والصلاة القائمہ آت محمدا الوسیلۃ والفضیلہ وبعثہ مقاما محمودا الذی وعدتہ۔ کل حشر میں ہم سب کو جس نے پار لگوانا ہے، زہرا کا ہاں وہ بابا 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 ہے، زہرا کا ہاں وہ بابا ہے، حسنین کا نانا ہے۔ جنہیں اجے بھی نہیں بولنا انہیں کدوں بولنا ہے، بولو سبحان اللہ۔ زہرا کا ہاں وہ بابا ہے، حسنین کا نانا ہے، عزت سے نہ مر جائیں یوں نام محمد پر صلی اللہ جندہ جندہ مرن نو دل کر دے اچھی پڑھو صلی اللہ، نبی دی حرمت مرن نو دل کر دے تے اچھی پڑھو صلی اللہ۔ پھر میں پڑھاں گا تے درود دی آواز آنی چاہیے، سبحان اللہ دی لوڑ کوئی نہیں۔ عزت سے ہوئے نہ مر جائیں یوں نام محمد پر، ویسے بھی تو ہم سب نے اس دنیا سے جانا ہے، زہرا کا ہاں وہ بابا ہے، حسنین کا نانا ہے، تے جندہ جندہ مدینے جان نو دل کر دے، توجہ میرے وال رکھے ہو، جان نو دل کر دے، اللہ مدینے دی حاضری نصیب فرما، اللہ نبی دی مسجد دے اندر نمازاں پڑھن دی اللہ توفیق عطا فرماؤ۔ اللہ اکبر، توجہ کرے ہو، پر نور سی راہیں ہیں، گنبد پہ نگاہیں ہیں، جلوے بھی انوکھے ہیں، منظر بھی سہانا ہے۔ پہلی بات صبر، دجی بولو دجی تے تیجی تے چوتھی سنو تے اپنی بات نو ختم، پانچ نہ کر لئیے، پانچ کر لئیے، پانچ تن پاک ہیں ماشاءاللہ، کیوں جی پانچ تن یا سب تن؟ بولو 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 سب تن، او بولو سب تن، جنہ دا عقیدہ ہے او بولو سب تن۔ نبی دیاں ساریاں بیٹیاں پاک، نبی دیاں ساریاں بیٹیاں، میرے نبی دے تینے بیٹے، نبی دیاں ساریاں بیویاں، اچھی بولو نبی دیاں ساریاں بیویاں، نبی دے سارے یار، پانچ نہیں سب تن پاک۔ پنجالا عقیدہ ٹھیک نہیں، پنجالا عقیدہ اچھی بولو ٹھیک نہیں، سب تن پاک۔ جڑا نبی دیاں بیویاں نو برا پلا کہیں دے وہ ٹھیک ہو سکتا ہے؟ مسلمان ہو سکتا ہے؟ اچھی بولو نبی دے یاراں نو گال کڈن والا مسلمان ہو سکتا ہے؟ کیوں بھائی جان؟ ویکھو کو پھڑ کے نہ لے جائے، اچھی نہ بولیو، تھانوں قسم جے اچھی نہ بولیو۔ وہ ایک صدیق نو کافر کہنے والا مسلمان ہو سکتا ہے؟ جہنم دا لعین بے ایمان۔ اللہ سب تن پاک، ایک باری بولو سب تن، صبر کرنے، دعا کرنی، موت نو یاد کرنے تے ذکر کرنے، کی کرنے؟ ذکر۔
یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا. اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعہ فاسعوا الی ذکر اللہ وذروا البیع. مسلمانوں اللہ دا مال کھا کے، اللہ دا دتا رزق کھا کے، اللہ دیاں نعمتاں استعمال کر کے، اللہ دیاں دتیاں نعمتاں اللہ اکبر استعمال کر کے اللہ دا ذکر کرنا ہے. بولو کی کرنا ہے؟ اللہ دا ذکر کرنا ہے. میں مختصر جے ذکر دس دے جاواں. اللہ اکبر. اللہ صرف 4 ذکر، کنے 4 ذکر اللہ دے نبی فرماندے نے او ذکر تانوں سارے نوں انشاءاللہ پہلے آندا ہوئے گا اللہ دی رحمت نال. 4 ذکر کی نے؟ سبحان اللہ، الحمدللہ، لا الہ تے اللہ. اللہ دے نبی فرماندے نے جیڑا بندہ 100 وری، کنی وری؟ 100 وری اے 4 کلمے پڑھ دے، اللہ 100 قبول قربانیاں دا ثواب عطا فرماندا ہے. اللہ اپنی راہ دے اندر 100 گھوڑے جہاد واسطے خرچ کرنے دا ثواب عطا فرماندا ہے. اللہ اسماعیل دی اولاد اندروں 100 غلام آزاد کرنے دا ثواب عطا فرماندا ہے. اور جڑا بندہ 100 وری 4 کلمے پڑھے، زمین اور آسمان دے درمیان جتنا بھی خلا ہے اللہ سارے دا سارا نیکیاں نال بھر دیندا ہے. پڑھو گے کیڑا کیڑا انشاءاللہ پہلے سوچ لیو بھی 100 وری پڑھنا ہے انشاءاللہ ڈیلی. جنہیں جنہیں پڑھنا سجا چکے ہم زیارت کراں انہاں پر نور چہریاں دی ماشاء کروڑاں ارباں خرباں روپیاں دے صدقے دا ثواب. اج کل تے غلاماں دا دور ہی کوئی نہیں. جے کسے بندے نو خریدنا بھی ہوئے تے 2 2.5 3 کروڑ تو تھلے اچھی بولو تے سمجھو اے جڑے 100 غلام آزاد کرنے نے 1 ارب دے صدقے دا ثواب ہے. اللہ دی 100 قربانیاں 1 کروڑ دا ثواب ہے. پڑھو گے نا انشاءاللہ؟ زبانی کلامیاں سچی مچی پڑھو گے انشاءاللہ. اللہ دے نبی فرماندے نے جڑا اللہ دا میزان ہے نا، میزان ترازو کنڈا تکڑی ترازو ایڈا وڈا ہے، 7 زمیناں تے 7 آسمان ان دے اندر رکھ دیتے جان تے انہوں کوئی فرق ایڈا. لیکن جیڑا بندہ ایک وری محبت اور پیار نال کہندا ہے الحمدللہ، کی کہندا ہے؟ ایک وری الحمدللہ کہن نال اللہ دا میزان نیکیاں دے نال بھر جاندا ہے. ایک وری پڑھو گے انشاءاللہ. 5واں عمل نماز. شیخ نے اگے بیان کر دیتا ہے نماز. جیڑا بندہ نماز نہیں نہ پڑھدا اللہ دی قسم اٹھا کے کہنا اللہ اس بندے دا کوئی عمل قبول نہیں کرتا. وَأَقِيمُوا الصَّلَاةَ وَلَا تَكُونُوا مِنَ الْمُشْرِكِينَ. ایسے چکر چ نہ رہو بھی اسی گھوڑیاں تھلوں نہیں لنگ دے، قبراں تے سجدے نہیں کر دے، اسی توئی دالے بھابی لنگ جاواں گے. کتھوں لنگ جاؤ گے؟ وَأَقِيمُوا الصَّلَاةَ وَلَا تَكُونُوا مِنَ الْمُشْرِكِينَ. جڑا نماز نہیں پڑھدا مشرک ہے. بولو کون ہے؟ سارے بولو جنہوں اللہ نے بولن دی توفیق دیتی ہے. کون ہے؟ بین العبد و بین الشرک ترک الصلاۃ، بین العبد و بین الکفر ترک الصلاۃ. میرے نبی فرماندے نے جڑا بندہ جان بوجھ کے نماز چھڑ دے کفر کر دے. صحیح مسلم دی روایت ہے. آمینہ دلال فرماندے نے مسلمانوں جس بندے نے جان بوجھ کے اثر دی ایک نماز نو چھڑ دیتا، ایک نماز نو چھڑ دیتا، اللہ زندگی دے پچھلے سارے نیک اعمال برباد کر دیتا ہے. ایک اثر کنیاں اچھی بولو کنیاں؟ ایک. فرمایا فویل للمصلین، ویل گڑا ہے جنمیاں واسطے. کنہ واسطے؟ بولو یار کیڑے جنمی؟ نہ بے نمازی نہیں، نمازی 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 ہاں نمازی. کیڑے؟ 2 پڑھ لیاں 2 چھڑ دیتیاں. اللہ تے احسان کردہ ہے 2 پڑھ کے. ایک پڑھی بعد فجر پڑھ لی بڑی ہے. اچھا مینوں دسو اسی نماز پڑھنے ہاں تے نماز پڑھن نال اللہ دی کوئی طاقت چ اضافہ ہوندا ہے تے جے نہ پڑھیے تے اللہ دی طاقت گھٹ جاندی ہے. اللہ دے نبی فرماندے نے زمین و آسمان دے اندر ایک چپا بھی خالی نہیں جتھے رب دے فرشتے موجود نہ ہون تے اللہ دا ذکر نہ کر دیو. اتنے فری زمین تے بیت اللہ طواف کرنے والے رب دے بندے تے جن، آسمان تے بیت المعمور ہے.
فرمایا ایک وقت دے اندر 70,000 فرشتہ طواف کر دے، جڑا ایک واری کرے گا دوبارہ قیامت تک اندی واری سدرۃ المنتہا دے پتے ہاتھیاں دے کناں ورگے، ہر پتے تے ایک فرشتہ بیٹھا ہے، ہر پتے تے ایک فرشتہ بیٹھا ہے، ڈیوٹی لگی، پڑھی جا سبحان اللہ الحمدللہ۔ فرمایا قیامت تک وہ اللہ دا سبحان اللہ الحمدللہ پڑھ کے ذکر کردا رہے۔ اللہ نو ساڈے ذکراں دی لوڑ، اچھی بولو، پڑھاں گے تے سانوں ہی فائدہ ہے۔ حضرت ابراہیم فرماندے نے بیٹا محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک فرماندے نے سارے نبیاں نے مینوں بھائی کہہ کے بلایا، ابراہیم نے مینوں بیٹا کہہ کے بلایا۔ آندے بیٹا اپنی امت نو میرا سلام کہو تے نالے کہو بھی جنت دی زمین زرخیز بڑی ہے پر ہے چٹیل میدان، انہوں آباد تسی کرنا ہے۔ آباد کیویں کرنا ہے ابا جی؟ فرمایا پڑھیا کرن سبحان اللہ الحمدللہ لا الہ، پڑھو لا الہ۔ آخری حدیث فرمایا کل قیامت دا دن ہوئے گا، اللہ اپنی پنڈلی نو ننگیاں کرنگے، اللہ دی پنڈلی موجود ہے، بولو پنڈلی، ہاتھ اللہ دے پر لیسا کمثلہ شیء وہو السمیع العلیم۔ اللہ دیاں مثالاں نہیں دینیاں بھی اللہ دے ہاتھ انج دے نے، اللہ دے پیر انج دے نے، یا اللہ دا چہرہ انج دے، یہ تے انشاءاللہ کل قیامت والے دن ویکھاں گے، ویکھنا انشاءاللہ۔ اللہ سانو گناہگاراں نو اپنے چہرے دا دیدار نصیب فرما دے۔ فرمایا اللہ پنڈلی ننگی کرے گا، لوکی سجدے چ ڈگ پین گے، جڑے دنیا تے کردے نے نا اللہ نو سجدہ، او کی کرن گے؟ تے جڑے سجدہ نہیں سن کردے اللہ انہاں دیاں کمراں نو، انہاں دیاں لکاں نو، کنڈاں نو تختے دیاں بنا دے گا۔ کی بنا دے گا؟ تختے دیاں، لکڑ دیاں کمراں بن جان گیاں، سجدہ نہیں کر سکن گے۔ پہلا سوال نماز دا، جڑا کامیاب ہو گیا باقیاں چ بھی لنگ لنگ جائے گا، جڑا پہلے چ پھڑیا گیا کوئی نیکی کم نہیں آنی۔ اللہ دوران گفتگو کو غلطی ہوگی تے معاف کر دیو، جو بیان کیتے مالکا سانو عمل کرن دی توفیق عطا فرما۔